حالانکہ دیدار کے قابل تو کہاں میری نظر ہے، مگر یا رسول اللہ دیدار کے قابل تو کہاں میری نظر ہے، یہ تو تیری عنایت ہے کہ رخ تیرا ادھر ہے، تو سانو مکھ وکھنا وڑانی تے اساں دید بینا تو جاونا نہیں، اساں مڑ مڑ جگ اتے آونا نہیں، اساں مڑ مڑ جگ اتے آونا نہیں، سادہ جوگیا والا پھیرا ہے، اساں مڑ مڑ جگ اتے آونا نہیں، تساں سانو مکھ وکھنا وڑا نہیں، ایک سونا دوجا مودا مٹھا، ایک سونا دوجا مودا مٹھا، اتوں قاتل نین رسی، ایک سونا اور رج کے سونا سونا، اور ایک سونا اتوں مودا مٹھا، قاتل نین رسیلے، تو ایتھے کلانی آزم، ایتھے لٹے گئن قبیلے، تو ایتھے کلانی آزم، کیونکہ سرخ دے نین یار میرے دے، کیڑا ویخ فنانا ہویا، جن نے ویخیا ایک واری، وہ پھر جدا نہ ہویا، یار میرے دا کیڑا ویخ فنانا ہویا، آزم میرے